اب اپنی بزم کے آخری مقرر عظیم خطیب شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری حافظہ اللہ تعالی قاطع شرک و بدعت، اللہ رب العزت ان سے اپنے دین اسلام کا بہت زیادہ کام لے، جو پورے پاکستان میں کریا کریا گلی گلی بستی بستی قرآن و سنت پھیلانے میں مصروف ہیں۔ اللہ رب العزت ان سے اپنے دین کا کام لے اور قبول فرمائے۔ یہ قرآن و سنت کی روشنی سے ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں گے۔ حضرت مولانا حافظ محمد یوسف پسروری حافظہ اللہ تعالی۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام را تلک آیات الکتاب المبین، انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون، نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ اِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي سَاجِدِينَ۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، مختصر اللہ پاک کی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ میرے انتہائی محترم و مکرم انتہائی مخلص بھائی محمد ثاقب صاحب نے میرے ذمہ مضمون لگایا ہے واقعہ سیدنا حضرت یوسف علیہ السلام۔ واقعہ بہت لمبا ہے۔ اس واقعہ تے منو یاد ہے میں 13 جمعے پڑھائے سن سمن آباد فیصل آباد دے اندر، وہ 13 گھنٹے بندے تو لہذا تو ہی بسترے بسترے لے ہو کرو جا گے، سویر دا جمعہ بھی ایتھے ہی ہوئے گا۔ تو برحال جتنا بیان ہویا ہونا پھر صحیح، باقی اگلا حصہ اگلے سال بیان کریں گے۔ 7 سال تے لگن گے نا واقعہ یوسف تے۔ واقعہ سیدنا حضرت یوسف علیہ السلام ایک ایسا واقعہ ہے کہ جنہوں اللہ نے قرآن دی اکو سورت دے اندر ہی پرو دیتا ہے، یعنی مختلف جگہ تے حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ ہے وہ مختلف پاریاں دے اندر موجود ہے۔ سورہ ابراہیم موجود ہے، چاہیے جیسی سورہ ابراہیم دے اندر ہی سارا واقعہ بیان ہوتا، لیکن نہیں، کچھ 17ویں پارے چھے، کچھ 19 پارے چھے، اس طرح کچھ سورہ العنکبوت چھے، کچھ صافات دے اندر ہے۔ پورے قرآن دیاں مختلف سورتاں دے اندر وہ واقعہ موجود ہے، لیکن واقعہ یوسف ایک قرآن دی اکو سورت دے اندر ہی موجود ہے، اور بالترتیب اللہ پاک نے اس واقعہ نو کدو نازل کیتا ہے؟ جدو یہود و نصارہ نے نبی علیہ السلام کو سوال کیتا کہ وہ یوسف دا واقعہ کی، تو اللہ پاک نے اپنے محبوب تے پوری سورہ یوسف ہی نازل کر دیتی۔ اے میرے محبوب، یہ سورہ یوسف ہی پڑھ دے جاؤ تے انہوں واقعہ سنا دے جاؤ۔ یہ واقعہ بھی ایسا سچا ہے کہ قرآن نالو سچی کتاب کائنات کوئی نہیں۔ اللہ پاک نے آسمان تو 104 کتب نازل کی تھیاں نے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے نبی علیہ السلام نے پوچھا سی آسمان تو کنیاں کتابہ نازل ہوئی ہیں؟ تو نبی علیہ السلام نے فرمایا سی 104 کتابہ۔ 10 صحیفے حضرت آدم تھے، 50 صحیفے حضرت شیس تھے،
30 صحیفے حضرت ادریس سے، 10 صحیفے حضرت ابراہیم تھے، کنے ہو گئے؟ وہ بولو دے صحیح، گوڑے چھڑ دے ہو پھر کو پتہ لگے گا تھوانو صاحب داوی، کنے ہو گئے؟ 100۔ تورات موسیٰ تے، انجیل عیسیٰ تے، زبور نبی داود تے، قرآن ساڑھے محبوب تھے۔ 103 کتب دا علم اللہ نے کلے قرآن چ بیان فرمایا ہے۔ جس طرح 1,24,000 انبیاء دیاں خوبیاں دا مرقع مجسمہ اللہ نے اپنے نبی نو بنایا نا، اس طرح پوری دنیا دیاں کتاباں دا مرقع تے مجسمہ اللہ نے اپنے قرآن نو بنایا۔ سمجھ آ رہی؟ اللہ پاک نے اس قرآن دے اندر فرمایا ہے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، یہ واقعہ یوسف نو سننا کو بڑا کام نہیں ہے بیان کرنا۔ اللہ پاک نے دے اندر بڑے بڑے سبق رکھے نے ساڑھے واسطے، سبق اموز باتاں نے جنہاں نو حاصل کرنا ساڑھا حق ہے، اور سن کے ادھروں دی سن کے ادھر کرنا نہیں، چسکا نہیں لینا۔ یہ دے جو بڑے بڑے اسباق نے جڑے اللہ پاک نے سانو دسے، سن لو توجہ نا۔ اللہ پاک اپنے نبی نو اس بات اعلان کر رہے نے، فرمایا نحنو نقص علیکا احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن۔ اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، آسان تھوڑے تے اس واقعہ نو بیان کیتا ہے۔ احسن القصص یعنی بہت سارے قصے نالوں بہت اچھا قصہ ہے، بڑے بڑے قصے ہاں اچھے بیان کیتے ہیں، لیکن یہ بھی ایک قصہ ہے۔ کیڑا قصہ ہے؟ قصہ ہے واقعہ یوسف۔ ایک قصہ ہے بما اوحینا، اپنی وحی دے نال، الیک ھذا القرآن، اے جڑا قرآن ہے یہ دے اندر ہاں وحی دے ذریعے اس واقعہ نو بیان کیتا ہے۔ اگے کی دسیا ہے وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ تسی اس تو پہلے اس بات تو انجان سو، غافل سو، تو انہوں پتہ نہیں سی میرے محبوب، آسا تھوڑے تے قرآن اتارے ہے، اس واقعہ نو نازل کیتا ہے، تسی لا علم سو، آسان دسیا ہے کہ تھوڑے پتہ لگ گیا ہے۔ یہ تو پتہ ہے چلتا ہے کہ نبی نو علم غیب نہیں۔ اگر علم غیب ہوندا تے اللہ یہ کدی نہ کہیں دے وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ تو تسی اس بات تو انجان سو، پتہ نہیں سی، تے سونیا آسا تھوانو یہ واقعہ دسیا ہے۔ ہونو واقعہ کی ہے؟ اِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ حضرت یوسف علیہ السلام نو خواب آیا ہے کہ منو 11 ستارے تے سورج تے چن پہ سجدہ کر دینے۔ ہن نبی دا خواب اللہ دی، وہ بولو تے صحیح نہیں یار، اللہ دی وحی ہوندی تے نبی دا خواب سچا ہوتا ہے۔ ہن ایک خواب اور سن لو، حضرت ابراہیم علیہ السلام نو بھی خواب آیا۔ وہ خواب کی سی؟ وہ دی ایک قید سن لو، فرمایا پترا منو آج رات خواب آیا ہے، میں تینو اللہ دے رستے دے اندر ذبح پیا کرنا وا۔ فلما بلغ معه السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ او پترا منو خواب آیا تینو اللہ دے رستے چ ہے کی کرنا
ذبح پیا کرنا وا تینوں رب دے راہ چ ذبح کر رہا وا اج 3 دن ہو گئے نے مینوں خواب آوندیا تے نبی اسماعیل علیہ السلام دی تابعداری ویکھو اے نہیں آکھیا اج کل دا پتر ہوندا اونے کہنا ابا مینوں بھی خواب آیا میں تینوں چھری پیا پھیر بول دے نہیں آج کل دیاں اولاداں تے ایویں دی ہی نے نا بولو تے صحیح لیکن نہیں حضرت اسماعیل آندے نے یا ابت فعل ما تؤمر ابا جی جو اللہ نے کیا تسی کر گزرو تسی کر گزرو نبی ابراہیم علیہ السلام نے پتر دی ایک تابعداری نو ویکھیا یہ نہیں کیا سوچ کے سویرے دساں گا یا منو ٹائم دیو کو 2 دن دا سوچن دا ٹائم دیو نہیں ادھروں باپ نے کیا ایدہ نہ ہے تابعداری ایدہ نہ ہے فرما برداری آئی ادب والدین احترام والدین ادھروں کیا ہے پتر تینے چھری پھیر رہے ہیں تے نال ہی بیٹا کیا اندہ ہے یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین ایک خواب ہے بھی ہے ایک اور خواب آیا جگان دے پیر فرما دینے اسی بیت اللہ تے اندر داخل ہو رہے ہیں لَقَدْ صَدَقَ اللَّهُ رَسُولَهُ الرُّؤْيَا بِالْحَقِّ لَتَدْخُلُنَّ الْمَسْجِدَ الْحَرَامَ إِنْ شَاءَ اللَّهُ آمِنِينَ مُحَلِّقِينَ رُؤُوسَكُمْ وَمُقَصِّرِينَ لَا تَخَافُونَ فَعَلِمَ مَا لَمْ تَعْلَمُوا فَجَعَلَ مِنْ دُونِ ذَلِكَ فتحًا قریبا یہ نبی پاک نو خواب ہے صحابہ نو سنا رہے ہیں اسی مکے چ داخل ہو رہے ہیں بیت اللہ دا طواف کرنے پہ صفا مروہ دیاں سائیاں کر رہے ہیں تے اپنے سر منڈوا رہے ہیں صحابہ کہیں دینے جگہ دے پیر نے جدوں سانو خواب سنایا سانو یقین ہو گیا کہ اسی ان بیت اللہ دا حج کر کے ہی روانگے بیت اللہ دا طواف کر کے ہی روانگے بیت اللہ صفا مروہ دیاں سائیاں کر کے روانگے اسی زمزم دا پانی پی کے روانگے اللہ اکبر کبیرہ یہ بھی خواب آیا یہ بھی سچا ہویا ہے تے نبی ابراہیم دا خواب بھی سچا ہویا ہے تے حضرت یوسف علیہ السلام عمر بچپن دیئے نکی جئی عمر ہے 6-7 سال دی عمر ہے تے آندے نے ابا جی منو خواب آیا ہے سورج تے چند سجدہ پہ کر دینے تے 11 ستارے سجدہ پہ کر دینے انہاں 11 ستارے تو مراد 11 پرانے تے سورج تے چند تو مراد ماں تے باپ نے تے ہن باپ کی آندہ ہے اوے پترا گل سن لے قال یا بنیا لا تقصص رؤیاکا علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین قرآن میں تیری عظمت تو لکھا جانا ہون تے وار دیا وَقَذَالِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَى آلِ يَعْقُوبَ كَمَا أَتَمَّهَا عَلَى أَبَوَيْكَ مِن قَبْلُ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ إِنَّ رَبَّكَ عَلِيمٌ حَكِيمٌ پترا خواب بیان نہیں کرنا پراوانو دسنا بولو نہیں تو کوئی تدبیر بنان گے تینو میرے کولو لے جان گے تینو میریاں نظرہ تو اوجل کر دیں گے تے پترا اپنے ویرانو خواب
او بولو لیکن پتر نے باپ دی منی نہیں بچپن سی نا عمر تھوڑی سی عقل اینی نہیں سی بچپن چ عقل کنی 6-7 سال دی عمر کنی کو ہوندی لیکن نبی یوسف علیہ السلام نے خواب دس دیتا ہے اپنے پائیاں نو تے قرآن کہندا پیا یجتبیک ربک ویعلمک من تاویل الاحادیث تے اساں اپنے نبی نو خواباں دیاں تعبیراں وی سکھا دتیاں سن خواباں دیاں تعبیراں وی دس دتیاں سن وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ پوری کر دیتی سی اپنی نعمت وَعَلَىٰ آلِ یعقوب كَمَا أَتَمَّهَا عَلَىٰ أَبَوَيْكَ وہ نعمت کی ہے نعمت نبوت آسا نبوت دے باپ نو بھی دیتی ہے اے دے دادے اسحاق نو بھی دیتی سی تے اے دے پردادے او بولو ابراہیم نو بھی دیتی سی مراد کی ہے میرے یوسف نبی جڑے نے انہاں دا باپ بھی نبی ہے انہاں دا دادا بھی نبی ہے تے انہاں دا پردادا بھی نبی ہے تے اے خود بھی نبی نے عالی نبیاں پر آپ 12 نے تے 12 جو رب نے ایک نو نبی چنے ہیں جنہوں رب چاہے اس عہدے تے فائز کر دے جدو خواب دسی تے پراواں نو ہن اگے ہی حسد بڑا سی کہ ساڈا باپ یعقوب یوسف نہ پیار بہتا کردا ہے یہ 10 بھرا پیومو سکے سن تے ماؤں مترے سن ماؤں مترے سن حال بھی سمجھ آ رہی ہے نا حضرت یوسف تے بنیامین علیہ السلام دی نا بنیامین دعا دی ایک ماں سی تے باقی جڑے بھائی سن نا شمون یہودا دوسرے تیسرے لاوا انہاں ساریاں دی ماں ایک سی لیکن مسئلہ ہے کہ اے دوویں یوسف تے دوسرے بھائی کھالا کھالا دے بھی سن ماواں الگ نے تے باپ او بولو دے صحیح نا باپ ایک کے یہ ہن 10 بھراواں نو دکھ سی حسد سی کہ ساڈا باپ یوسف نہ پیار بہتا کردا ہے اے حسد ہے حسد بڑی پیڑی بیماری ہے حسد ہی ہے نا کہ جنہیں آدم دے ایک بیٹے نو قبیل کو لو حبیل نو قتل کروایا وہ کس بنیاد تے ہے وہ سکا بھرا سکے بھرا کو مروا چھڑیا ہے حسد ہی ہے اور کی یہ بھی حسد ہے قرآن کی کہنا پہ لَقَدْ كَانَ فِي يُوسُفَ وَإِخْوَتِهِ آیات للسائلین اذ قالوا لَيُوسُفُ وَأَخُوهُ أَحَبُّ إِلَىٰ أَبِينَا مِنَّا وَنَحْنُ عُصْبَةٌ إِنَّ أَبَانَا لَفِي ضَلَالٍ مُبِينٍ آپ پچ بے کے میٹنگ ہوئی کہنے لگے لو اسی ایک نحنو اسبا عربی دے اندر آدھے نے اینا پٹھے آنے یہ پٹھے بڑے بندے دے مضبوط ہوں دے نے اسی ایک پٹھیاں دی بنیند بڑی مضبوط جماعت تے ساڈا پیو ساڈے ہوں دیا احبو الہ ابینا ادنا پیار بہتا کر دے تو سانوں کو تدبیر سوچنی چاہیے دی وہ صاحب لانا چاہیے دے کٹھے ہو کے آگے تو ان پتہ کیا اندر او قتلو یوسف یار ہے کام مکاؤ یوسف نو قتل کر دے ابھی ترہوہ ارضی یخلو لکم وجہ ابیکم اپنے باپ دیا نظرہ تو انہوں اوجل کر دیو ختم کر دیو نعرہ باس نہ بجے باسری لے جاؤ انہوں کتے دور تینوں قتل کر دیو وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ اللہ اکبر کبیرہ آؤندے نے
آئے نبی یعقوب دے کول آندے نے ابا جی ساڈے نال ساڈے پرا یوسف نو کھیڈن واسطے کلو نا اسی اینو اپنے نال کھڑنا چاہنے ہاں اللہ اکبر کبیرہ عرش قالو یا ابانا مالک لا تامنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ أَرْسِلْهُ مَعَنَا غَدًا يَرْتَعْ وَيَلْعَبْ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ ابا جی انو ساڑے نال کلو کھید کود آئے اسی انو بار کھڑنا چاہنے ہاں تے تاکہ ساڑے نال کھیل آئے ساڑا چھوٹا پرائے چھوٹا ویر ہے سانو اے دینا پیار بڑھائے تے باپ آندہ اوے پترو ویکھیا جے قال انی لا یحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب او پترو منو ڈارے کتے میرے یوسف نو بگیار نہ کھا جائے ویکھو سارے دیاں بولیاں نو رب نے قرآن بنایا ایک ایک گل نبی دے اتے کھول کے دا چلا تے اگو سن لو فلم قالو لئن اکلہ الذئب ونحن عصبہ ابا جی کی ویلیاں گلاں کر دے اسی 10 پرا ایڈے جوان اینی طاقت ایڈے مضبوط تے ساڑے ہو دیا ساڑے ویر نو بگیار کھا جائے محدثین نے تے گل بڑی پیاری کی تھی فرمایا نبی یعقوب سی نہ پھول ہو گئی اگر اے گل نہ کہیں دے کہ انو بگیار نہ کھا جائے تے اللہ دی سپرد کر دیں دے تے یوسف نو کچھ بھی نہیں سی ہونا نبی دی زبان چو نکلی بات پترا نے پڑھ لئی باپ نے کیا کہ بگیار نہ کھا جائے تے اگو پتر کی آنے نے تسلی دینے واسطے ابا جی کی کر دیو اہی 10 پرا ساڑے ہوں دیا یہ نہیں ہو سکتا ہن لے کے چلے فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ جدو لے کے نکلے نا تے اودو ہی کچھ کہنے لگے قتل کر دئیے کچھ کہنے لگے انہوں ایویں کریے ایسرا کریے تے ایک کونا جو بولیا قَالَ قَائِلٌ مِّنْهُمْ لَا تَقْتُلُوا يُوسُف فرمایا یوسف نو قتل نہیں کرنا قتل کرنا لا کام نہ کرو انج فی غیابت الجب نو کے ڈونگے کھوج چھوڑ چھوڑو ایک نے مشورہ دیتا ہے خدا ناسی شمعون جن نے مشورہ دیتا انہیں کیا ایک کام نہ کرو آخر پر آئے ہائے تو جدو لے کے باپ دیاں نظرہ تو تھوڑے جے اگے ہوئے نا کہ اللہ مالوسی روح المانی چ لکھ دینے ایک پرا ادھروں چنڈ مار دے میرے یوسف دجے پائی والے جان دینے دوسرا مار دے دوسرے تیسرے والے ہوں دینے اگو تیسرا مار دے چوتھے والے جان دینے تے نبی یوسف آن دینے میرا قصور تے دسو کیے میرا جرم تے دسو کیے میرے کو کیڑی خطا ہو گئی ہے کیڑی غلطی ہو گئی ہے جدی وجہ تو تسی منو مار دے ہو میں تھوڑا پائیاں تے اگوان دینے تیر کو خطا بڑی وڈی ہوئی ہے تینو دسنے ہاں جدو جنگل بھی آبان دے اندر رہ جان دینے اللہ اکبر کبیرہ نبی یوسف علیہ السلام نو مارن تو بعد انہاں نے رسی بن لئیے رسی بن کے دے پرانا جا کھوئے او دے اندر لمکا دیں دینے کھوئے دے اندر سوڑ پرانا کھوئے تے ننگیاں کر دیتا ہے کپڑے اتار لے احسن تفاسیر دے اندر لکھے ہیں ارشان تو آواز ہوں دی ہے جبریل او کمیز لے جا جڑی کمیز یوسف دے پردادے دے گال چیخا چپائی سہی او کمیز لے کے ارشان تو جبریل آئے ایک کمیز نبی ابراہیم دے گل چ پہندی ہے ایک کمیز نبی یوسف دے گل چ پہندی ہے
تے اے کمیز ہے جدو پرا ہوندے نے تے نبی یوسف آندے نے اے کمیز لے جاؤ تے میرے باپ نو کیا جی اکھاں تے لائے اکھاں دی بنائی واپس آ جائے گی اے کمیز مصر جو چل دیئے تے دیاں خوشبوہاں شہر کنان چاہوں دیاں نے ادھروں کمیز لا کے ٹر پیندے نے تے ادھروں بابا جی یعقوب علیہ السلام پوتریاں نو آندے نے اوے پترو اج منو یوسف دی خوشبو آ رہی تے پوتریاں آندے نے بابا 40 سال تینوں ہو چلے نے روندے تینوں جدو یوسف دی خوشبو آ رہی لیکن 40 سالہ دے اندر ایک دن بھی نبی یعقوب دے ذہن نے اے نہیں کیا کہ میرا یوسف قتل ہو گیا یا فوت ہو گیا ذہن اے ہی کہندہ میرا یوسف زندہ ہے ہینا کھوج سٹیا ادھروں رسی کٹی گئی آسمان تو آواز آئی جبریل کنواں بڑا پرانا ویچ ساپ وینے ٹھوئے وینے جا کے میرے یوسف دے پیرہ تھلے اپنے پر رکھ دے جبریل نے میرے یوسف نو تھلے نہیں لگن دیتا اینا رسی کٹی تے آسمان والے نے رسی پھڑ لئی فرمایا اینا والوں یوسف کٹی گئی ہے میرے والوں نہیں کٹی گئی اینا کٹی ہے میں نہیں کٹی تے پریشان بھی نہ ہوئی تے گھبرائی بھی نہ اے قرآن کی کہہ رہے آجے اَئِن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ جدو انہا کھوئی سٹے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا کہہ دیو سبحان اللہ اللہ تے نے آسا اسے ٹائم نبی یوسف والوئی کر دیتی کیا گیا یوسف لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ فرمایا یوسف اینو ڈونگا کھو نہ سمجھی اینو مصر دا تخت سمجھی جنہ ڈونگا سٹ کے جا رہے نے انہیں اچھے تخت عطا کر دیا سبحان سبحان انہیں اچھے تخت عطا کر دیا کہ جنہ ڈونگا سٹ دینے ہن نبی یوسف دے پراوانو پتا ہوندہ پہ ڈونگے کھوج ڈگیاں مصر دا تخت مل جانا انہا چھارے نے چھالا کھوج مار دینی ہے تو بول دے نہیں لیکن قرآن کہندہ وَهُمْ لَا يَشْعُرُونَ انہوں نہیں پتا کہ میں تینوں کی بنانا ہے انہوں علم کوئی نہیں یہ تو سوٹ کے ٹور گئے تے وہ جڑا کرتا سی نا انہوں خون لا لیا یوسف دے کرتے نو جانور ذبح کی تا خون لا کے نا تو انہوں لپیٹ لیا تے ہون وَجَّاؤُوا آباؤہم عشاءً یبکون سر تے باما رکھیاں نے شام پہ گئی ہے تے روندے آگئے واوے لگ کر دے آگئے تے قرآن اندر رون والے سچے او بولو دے صحیح نا اکثر رون والے جھوٹے ہوندے نے 10 میل چپ کر کے تے 11ویں میل چ قدم رکھے آتے باں باں شروع ہو گئی ساڑھے پاکستان چوی ایک ٹبر ہے 11 مہینے چپ کر کے 12ویں مہینے چ مجیاں پٹھیاں یکم محرم آ گئی ہے حسین زندہ تے سوگ شروع ہے سوگ 2 محرم میں حضرت حسین زندہ نے شوق شروع ہے 3 محرم میں تے حسین زندہ تے ماتم شروع ہے 4 محرم میں حسین زندہ تے سوگ
10 محرم آ گیا تے میرا حسین شہید ہو گیا تے انہاں دا سوگ بھی مک گیا. اس طرح نہیں بولو تو صحیح. اے بھی روندے نے واہ ویلا کردے نے تے اے بھی روندے آ گئے. قالوا یا بانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. آندے نے سر تے باواں رکھیاں نے ابا جی اسی اپنے سامان دے کول یوسف ویرے نو چھڈ کے گئے ہاں تے بگیاڑ آیا تے یوسف کھا گیا. وما انت بمؤمن لنا. ابا جی تساں یقین نہیں کرنا, تساں ساڈی بات تے یقین نہیں کرنا. ولو کنا صادقین. پاویں اسی سچے ہاں پر تساں مننا نہیں. تے جدوں کیا بگیاڑ کھا گیا تے نبی یعقوب کی آندے نے اوے پترو کوئی منو دلیل تے دیو. دلیل کی ہے کہ یوسف نو بگیاڑ کھا گیا. وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا فَصَبْرٌ جَمِيلٌ واللہ المستعان علی ما تصفون. قمیض نو جھوٹا خون لایا. ابا جی اے دلیل ہے کہ یوسف نو بگیاڑ کھا گیا تے باپ کی آندا قمیض کھولیے تے باپ آندا پترو او بگیاڑ بڑا سیانا سی جنہیں کرتا لا لینا سی تے میرا یوسف کھا جانا سی. ایک دوسرے نو آندے نے پاڑیا نہیں صحیح آندہ اٹھے دسنا ہی ہون دسن لے ہیں پر جھوٹ ہی ہوندہ ہے. ایک جھوٹ مارے ہے 40 سال تک جھوٹ بولتے رہے نے ایک جھوٹ نو سچ نہیں کر سکے. اے قمیض پھولی ہے حق سامنے آ گیا تو قرآن پھولیا کر حدیث پھولیا کر تینوں بھی حق سامنے آ جائے گا. نبی یعقوب نے کرتا پھولیا تے اندے کین فصبر جمیل. اوے تسی کہو بگیاڑن کھادا تے یوسف بدر منیرا. ادھر میرے والے ایک کرتا کیوں کر رہ گیا سالم تے کیوں نہ ہو گیا لیرا. او بگیاڑ تھوڑے نالو نکلے عجب نیارا. کرتے دا بے ادب نہ ہویا تے میرا یوسف کھا گیا سارا. واللہ المستعان علی ما تصفون. او پترو جو تسی کر آئے ہو اے دیتے مدد ہون اللہ کو لو منگا گا. آئے انہاں کھوج سٹے آگے ایک قافلہ آیا تجارت لے قافلہ جا رہا سی پانی مک گیا لب دے پانی ہو کھو دے کول آ گئے پانی لگے کٹن کھو تھلے ڈول لمکایا
تے اتو نظر پئی تے ایڈا خوبصورت بچہ ہائے ہائے وجاءت سیارۃ فارسلوا واردہم فادلا دلوا قال یا بشرا ھذا غلام. وہ جڑا پانی لین آیا نا انہیں تھلے ویکھیا ڈول تے نبی یوسف علیہ السلام نے نا ڈول نو پکڑ لیا خوہ دے وچ سن تے انہیں رولا پا دیتا قافلے والے ہو یا بشرا ھذا غلام او خوہ دے اندر ایک بچہ جے بڑا سونا اے نبی یوسف نو اللہ نے دنیا دا ادھا حسن عطا کیتا سی. وَأَسَرُّوهُ بِضَاعَةً وَاللَّهُ عَلِيمٌ بِمَا يَعْمَلُونَ وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ. یہ جڑے سٹ کے گئے سن انہاں دا دھیان تے خوہ والی سی نا. جدو قافلے والے نے کڈیا تے نبی یعقوب دے پتر یوسف دے بھرا بھی موجود سن اوتھے. وہ کڈ کے کہن لگے نہیں نہیں یہ ساڈا غلام ہے اینو کتے لے کے چلے تے چند ٹگیاں دا مفسرین نے لکھا چند سکیاں کھوٹیاں سکیاں دا اپنا بھرا انہاں ویچ چھڑے. اگر خون کے رشتوں میں وفا ہوتی تو یوسف کبھی نہ بکتا مصر کے بازاروں میں. اے بھرا نے جڑے ویچن والے نے قافلے والے نے خریدیا مصر دے بازار چ لے گئے. یوسف خوہ دی کوٹری چو نکلیا گہرائی چو تے مصر دے بازار چ چلا گیا. اللہ تے ایتھوں ہن ویکھیا جی کتے جان لگا. فرمایا جڈا اچا یوسف تو ہے نا تے اگو اوڈے اچے گھر دا بھی انتظام میں کر دیتا ہے. عزیز مصر آؤندا یہ دی اولاد کوئی نہیں. اولاد کوئی نہیں. مصر دا بادشاہ تے قرآن کہندا وقال الذی استراہ من مصر لمرأته اکرمی مثواه عسى ان ينفعنا او نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الارض ولنعلمه من تعويل الاحاديث والله غالب على امره ولكن اکثر الناس لا يعلمون. یہ جڑے قافلے والے سن اینا اگوں یوسف نو کتے ویچیا مصر دے بازار دے اندر بولی لگ دی سی مصر دے بازار چ. تے نبی یوسف خوبصورت بڑے سن. اینا قافلے والیاں نے عزیز مصر کے نبی یوسف نو بھیج دیتا. تے او دی اولاد نہیں سی. عزیز مصر دی بیوی کہن لگی یہی اینو اپنا پتر بنا لینے ہیں تے اے سانو نفع دے گا. اے ساڈا بیٹا ہے اے ساڈا وارث. چھوٹے جے یوسف آخر پھر وقت آؤندا ہے اللہ کہندے نے آسا اپنے یوسف نو جگہ دیتی کتے عزیز مصر دے کر مکننا فی العمل یوسف فی الارض جگہ بھی دیتی تے والی نو علمہ من تعویل الاحادیث تے خوابہ دی تعبیر دا علم بھی دے دیتا. واللہ غالب علی امرہی
سارے کماں دے اتے حکمات غالب کون ہے؟ اوے اللہ دا حکم ہے، سارے حکمات اللہ دا حکم غالب ہے، ولیکن اکثر الناس لا یعلمون ولما بلغ اشدہ آتیناہ حکما وعلما۔ اللہ نے جدو نبی یوسف جوان ہوئے اسی نبوت بھی عطا کر دیتی۔ علم تو مراد نبوت، حکم بھی دیتا نبوت بھی۔ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ اللہ اسی جزا دینے احسان کرن والیاں تے جدو جوان ہوئے تے جڑی عزیز مصر دی بیوی سی نا وہ ہن بے ایمان ہو، آخر جوانی پھر حسن، عورتاں دو تینہ چیزاں تے مردیاں نے، بندے دا حسن، مال، شہرت، عزت، تے جس بندے کو ساریاں چیزیں پوریاں ہون تے پھر بیبیاں کدوں دی جان چھڑ دیاں۔ اللہ بیبیاں دے مکر کولو بچا کے رکھے، کہہ دیو آمین۔ شیخ سعدی نے نا رحمت اللہ علیہ نے بیبیاں دے مکر دے کتاب لی۔ شیخ سعدی بڑے بڑے عالم نہیں سے، ایک بی بی امام سعدی نو ملی، کہنے لگی میرے گھر آیا جے تھانوں میں ایڈی کو مکری وکھاواں گی۔ کی وکھاواں گی؟ مکری۔ وہ امام سعدی رحمت اللہ علیہ چلے گئے، وہ جدو امام سعدی بیٹھے نہ جا گئے تو انہیں رولا پا دیتا، سر دے وال کھول لے، کپڑے پال لے، لوکو چور، لوکو چور، لوکو ڈاکو۔ وہ امام سعدی کہنے لگے وہ مر گئے تھا دے بھائی۔ انہوں نے کہا بی بی منو بچا، تیری مہربانی ہے، ساری زندگی دا علم جڑا انجی لمبیا جانا ہے۔ انہیں چوکے نا پھٹا پیٹی دا تو او دے ویچ امام سعدی نو بند کر دیتا۔ لوکی آئے کتے نہیں چور، کتے ایتھے وے لوکی لب کے چلے گئے، ایدر نکل گیا، ایدر نکل۔ جو سارے لوگ تور کے پھٹا چکیا، سنا امام سعدی اے ایڈی کو مکریہ۔ امام سعدی کہنے لگے بی بی جان دے جڑے لے نے وہ بھی پاڑ دینا جا گئے۔ اللہ اینا بیبیاں دے فریب کو لو بچائے، یقین کرو۔ عورت بھی تنہا ہوئے، مرد بھی کلا ہوئے تو تیسرا شیطان ہوندہ ہے۔ نبی پاک نے اس واسطے غیر عورت دے نال تنہائی تو منع فرمایا، تے نالے بھی دسیا ہے جیڑا نوجوان کوئی بیبی انہوں برائی دی دعوت دین دی ہے تے او دی دعوت نو ٹھکرا دیندہ ہے، قیامت دا دن ہوئے گا اللہ فرما دینے میں اس نوجوان نو اپنے عرش دا سایہ دے دیواں گا۔ کام بڑھاؤ کیا؟ جامعہ نظیر یا سید نظیر حسین دہلوی رحمت اللہ علیہ انہاں دا مدرسہ ہے نا دلی دے اندر، جتھے بڑے بڑے ساڑھے اسلاف پڑے نے، حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ، بڑے بڑے اکابر، سید نظیر حسین دہلوی رحمت اللہ علیہ، انہاں دے مدرسے دا ایک طالب علم روٹی لے ہوندے سن کراچو۔ کتھوں لے ہوندے سن؟ کراچو کھانا طالب علم لے ہوندے سن، ڈبے پھڑے ہوندے۔ اجے بھی جامعہ اسلامیہ گجرالے دے اندر جتھے میں پڑھیا نا اتھوں دے محلے دے لوگ کی کھانا دیندے نے طالب علمانو، انہوں نے کہا جی مدرسے جو کھانا نہیں پکانا ہی دیا گیا۔ بڑی گل ہے، بچہ روٹی لین واسطے گیا نوجوان تو گھر والیاں دی ایک کوئی لڑکی سی، نوجوان سی، بڑی خوبصورت سی، او دی نگاہ کی دے اس نوجوان تے پہ گئی، انہوں دا نہیں سی لگدا، وہ دے ماں باپ کی دے وانڈے چلے گئے، وہ کلی سی گھر۔ یہ نوجوان نے دروازہ کھڑکایا، ڈبہ پھڑان لگا، کہنے لگی اندر آن کے بیٹھ جا، میں روٹی پکا کے دینی ہے۔ نوجوان اندر گیا، انہیں دروازے بند کر لے،
اس نوجوان لڑکی نے اس جوان طالب علم نو برائی دی دعوت دیتی، لیکن وہ لڑکی باز نہ ہے، کہنے لگا 1 منٹ میں پیشاب کر لا، بعد دے اندر گیا، پخانہ کیتا، وہ پخانہ اپنے ہی پورے جسم تے ملکے دے باہر آ گیا۔ جدو لڑکی نے ویکھیا پھر انہیں کتھوں لاگے لگنا سی، انہیں تکا مار کے نہ کرو باہر کر دیتا۔ پو دے دن سن سردی دے، طالب علم غریب سی، ایکو ہی سوٹ سی او دے کو جا کے وہ نہاتا، سردی یک سی، اوہی کپڑے نچوڑ کے نہا کے اوہی کپڑے گلے گل پالے، ٹھنڈ لگ گئی، نال ہی فوت ہو گیا۔ سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے او دا جنازہ پڑھایا، تے جدو قبر چ دفن کیتا او دی قبر دی مٹی جو خوشبو ایویں آوندی سی جویں مڑا موئی عطر جڑا ہے دی مٹی قبر دے اوتے روڑیا ہو۔ پھر واقعہ دسیا گیا سید نذیر حسین دہلوی رحمت اللہ، حیران ہو گئے، یہ واقعہ آج بھی موجود ہے کتاباں دے اندر۔ نوجوانوں اپنی جوانیاں تباہ نہ کرو، گلیاں دے موڑا تے کھلو کے ایوی جوان جے، بادشاہ دی بیوی کوئی عام نہیں، کوئی للو پنجو عورت نہیں کہ ایوی کوئی محلے دی عورت ہے، بی بی بھی او مصر دے بادشاہ دی عورت تے پوری ٹھاٹھ آئی تے حسن اللہ نے انہوں بھی اخیری دے چلیا سی۔ دروازے بند کر لیندی ہے وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمون۔ سارے دروازے بند کر لیندی ہے تے آندی ہے وے یوسف اپنے بدن دے کپڑے اتار لیندی ہے تے ایدہ ایک بت پیاسی ایک کونے دے اندر جدی یہ پوجا کر دی ہے، اس بت دے اتے ایسرا کر کے کپڑا دے لیندی ہے تے نبی یوسف آندے نے بی بی ایک ہی کرنی ہے بھئی، فرمایا وے یوسف منو اپنے رب کو لو شرم آندی ہے گناہ کر دیا تے میرے یوسف آندے نے بی بی تیرا رب تے پردے پایا لک جاندہ ہے، میرا رب تے ستویں کوٹری چوی ویند ہے، وہ پردے پایا نہیں چھپدا۔ اللہ اللہ حق اللہ تیرا رب تے چھپ جاندہ، لیکن میرا رب جیڑا ہے وہ دی بصارت بڑی تیز ہے، وہ اندہ کالا پتھر ہوئے کالی کیڑی ہوئے، کالے پتھر تے کالی کیڑی کالی رات دے اندر چل دی ہوئے تے میں 7ویں عرشتے بہ کے اس کیڑی نو وینا ویاں تے او دے قدمہ دا کھڑاک بھی سننا ہوں۔ اللہ اللہ حق اللہ بی بی تیرا رب تے پردے پایا لک جاندہ ہے پر میرا رب نہیں لکدا تے کی آندے نے بی بی آندی ہے کالت ہی تلک تے نبی یوسف آندے نے کالما زلہ بی بی میں اللہ دی پناہ چاہنا تے بعض محدثین نے لکھیا نظر پہ آیا یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی نال اشارے امنا کریندا تے دیندہ حال دعائی منع کی تاسی خواب نہ دسی نال اشارے منع کریندا تے دیندہ حال دعائی
جد میری نو داغ نہ لاوی اے فرزند پیارے نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی اوے منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینو اس گلوں اج پئی جدائی پھر نہ ملیا مینوں اللہ ایک ہی بن گیا ہے باہر کی سی تے اندر کی ہے 7 دروازے بند کیتے نے عرشاں تو آواز آؤندی ہے میرے یوسف جی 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 فرمایا یوسف تو 7ویں کوٹھری چ میرا دھیان رکھیا ہے میں 7ویں عرش تے تیرا دھیان رکھاں گا اللہ کیویں فرمایا دوڑنا تیرا کم ہے تالیاں نو توڑنا میرا کم وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَرَّعَى بُرْهَانَ رَبِّهِ كَذَلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ بے حیائی دے بنا کئی لوگ آندے نے اے جی اس زلیخا نہیں نکاح ہویا سی یوسف دا بندہ پوچھے ہی ولیمے دے گئے سن بول دے نہیں اے جی سنیا ہوئی جوان ہو گئی ہی پھر ایک میری گل سن لو نبی دی بیوی مشرکہ ہو سکتی ہے زانیہ نہیں ہو سکتی گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں نبی دی بیوی ہوئے مشرکہ ہوئے گی زانیان تے بدکارہ نہیں ہوئے یہ نبی ہے نبی دی بیوی بڑھنا کوئی ایویں کہویں دی گل نہیں نبی یوسف دوڑے وَاسْتَبَقَ الْبَابَ دروازے کھل گئے وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ تے جدو آخری دروازہ اڑ گیا تے زلیخا نے پچھو کرتا کھچیا کرتا اتھو کر کے نا پھٹ گیا تے سامنے وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ سامنے عزیز مصر کھڑے ویکھو لگا جے عشق بدل جاندہ ہے تو محبت نہیں بدل دی اینو عشق سی نا کئیاں نو بھی آج کل عشق دا حیدہ ہویا ہے اے عشق رسول نہیں تے زندگی فضول ہے آندے نے کہ نہیں بولو تے صحیح آندے نے نا نعرے مار دے نے عشق رسول نہیں تے زندگی فضول ہے کدی ماں نو بھی آکھے ہی منو تیرنا عشق ہے پہن نو آکھے ہی بیٹی نو آکھے ہی جیڑا لفظ بیٹی پہن واسطے پسند نہیں کرتا وہ نبی واسطے پسند کرنا ہے کہ میں نبی دا عاشق ہاں تے معاذ اللہ نبی مشوق ہے حیا نہیں ہوندی شرم نہیں ہوندی عشق بدل جاندہ ہے حلوے دی پلیٹ تے بدل جاندہ ہے بوتل تے بدل جاندہ ہے کھیر دی پرات تے بدل جاندہ ہے کیوں گجر جی ٹھیک ہے نا عشق بڑی اوتری چیز ہے ویکھو سامنے عزیز مصر نو ویکھیا نا تے نال ہی بدل گئی آندی ہے میں نہ بچ دی لے گیا زئی عشق بدل جاندہ ہے محبت بدل دی نہیں میرے بلال نو نبی نہ محبت محبت تب دے کولیاں تے نیوی نہیں بدلی عشق پیران تے بدل گیا تے آندی کی ہے وے میں نہ بچ دی لے گیا زئی مار گیا زئی میں ہی بچیاں تے اندر کی کہن رہی قالت ہے نبی یوسف حضر اللہ یہ کی بن گیا ہے اس واسطے بی بی دے بدلن دا پتا ایویں نہ کریا کرو اپنیاں چھڈ کے بیگانیاں مگر نہ دوڑیا کرو کئیاں بندیاں نو اپنی اولاد تے بیگانی عورت بڑی چنگی لگ دی
بیوی اپنی بیوی ہوتی ہے، گل یاد رکھو، باہر کتے منہ مارے گا تو لتر ہی کھانے نہیں۔ اللہ بیگانیاں عورتاں دے فریب کو لو بچائے، مکر کو لو بچائے، حملے کو لو بچائے۔ نبی علیہ السلام نے فرمایا سی کہ میری امت دیاں عورتاں حبالت الشیاطین، شیطان دیاں رسیاں نے۔ اس واسطے کئی بندے تے ایڈے اوترے نے گھر دی بیوی نے چنگا سلوک کوئی نہیں تے باہر ہیلو ہیلو بڑی ہے، ساری ساری رات گھنٹا پیکج لا کے لگا رہی ہے۔ وہ دی بات سونے دی جدے نال ساری رات گلا کرنا ہے تے جڑی گھر سیڑ کے آندی ہے ماری ہے، حیا نہیں ہوندی۔ تیری بہن نہ اگر کوئی اس طرح کرے تو تیری غیرت گوارا نہیں کر دی، جدے نہ تو رابطہ کرنا ہے وہ کسی دی بہن نہیں، وہ کسی دی بیٹی نہیں۔ اس واسطے نبی علیہ السلام کو ایک آیا صحابی کہنے لگا اللہ رسول زنا کرن دا منو بڑا پیڑا چاسے، کلمہ پڑھنا چاہنا لیکن زنا کرنا چاہنا۔ کلمہ پڑھایا مسلمان کر لے، آپ فرماندے نے تیری بہن نہ کرے کوئی کام کرے پھر یہ تڑف کے نہ اپنے آپ کپڑیاں تو باہر ہو۔ فرمایا جدے نہ تو ارادہ برائی دا کرنا ہے وہ بھی کہہ دی بہن ہے، کسی آنے دیکھن تو پہلو گھر نظر مار لیا کرنا۔ بی بی پیران تے بدل گئی، نبی یوسف آندے نے اللہ ایک ہی بن گیا ہے۔ فرمایا میرے یوسف پریشان نہ ہو، جی میں تینوں 7ویں کوٹری جو بچا لیا تو اتھے بھی بچا لیں گا، تو کیوں پریشان ہے؟ اللہ اکبر، قرآن کی کہیں دے بیا ہاں قال ما جزاؤ، بی بی کہن لئی من اراد بے اہلک سوءا۔ عزیز مصر جی تھوڑے گھر دیاں کوئی برائی دا ارادہ کرے وہ دی سزا کی ہونی چاہیے دی۔ اللہ تے نبی یوسف بڑے پریشان نے تے اللہ الا ان یسجن او عذاب علیم۔ برائی تو تے جیل جاندے ویکھے نے، کدی نیکی تو بھی جیل جاندہ ویکھے آجے تو بولو دے سے یہ تھے نیکی تو یوسف جیل جان دے، چوری کر کے، ڈکیٹی کر کے، قتل کر کے، جوا کھیڑ کے، زنا کر کے تے جیل جاندے ویکھے نے تے کوئی نیکی کردہ بھی جیل جاندہ ویکھے ہے۔ یوسف نیکی دے ہی وچ جیل چھوڑ دیتا گیا کہ تو میرا کہنا نہیں منیا۔ نبی یوسف علیہ السلام پریشان ہو گئے، اللہ میرا گواہ تے تو ہی ہے، اتھے تے گواہ ہی کوئی نہیں سی۔ فرمایا یوسف چپ کر جا، گواہی بھی ہے اہل خانہ چوئی دعا مانگا تے گواہی بھی ہو دے کلو دعا مانگا جڑا جے دودھ پیندہ ہوئے گا۔ بچہ لے آندہ گیا ہے قال ہی راودتنی ان نفسی وشاہد شاہد من اہلہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین وان کانت قمیصہ قد من دبر فکذبت وہو من الصادقین۔ فرمایا جے قمیض پچھو پاٹی ہے یوسف سچائے زلیخا تے جے اگو پاٹی ہے پھر زلیخا سچی ہے تے یوسف وہ بولتے چھڑو۔ یہ بچہ کہن دیا بچہ دودھ پیندہ بچہ بولے اللہ تیریاں قدرتاں تو قربان جاواں، نہ بلائیں تے جوان نہ بلائیں، بلان تے آئیں تے دودھ پیندے بچے ہی بول پہ۔ یہ دیا مرضیاں
نبی یوسف علیہ السلام ویکھیا تے کرتا پچھوں پاٹائے اللہ اکبر قال ان من قید کننا ان قید کننا عظیم قرآن نے کیا بیبیاں دا مکر بڑا عظیم ہے کی ہویا جے بیبیاں دا مکر عظیم ہے تے جدو ویکھیا نا تے اگوں ان کی آندے نے یوسف آرز انہازا عزیز مصر کی آندے یوسف آرز انہازا واستغفری لذنبک انک کنت من الخاطئین وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين تو انہوں پتا بڑے گھر دی گل وہ چھیتی مشہور ہو جاتی ہے دن چڑھیا نہیں تے مصر دیاں بیبیاں دے اندر رولا پہ گیا او عزیز مصر دی بیوی زلیخا رات اپنے غلام تے فریفتہ ہو گئی ایدرو گلہ ادرو گلہ ایدرو گلہ زلیخا تنگ پہ گئی زلیخا نے پروگرام بنایا اس طرح کرنی ہے نا ساریاں دی دعوت کی تھی جنیاں مصر دیاں عورتاں ہیں نا گلہ کرنے سارے نو بلا لیا بلا کے نا بٹھا دیتا تے اگے پھل رکھ دیتے فَلَمَّا سَمِعَتْ بِمَكْرِهِنَّ ارسلت الیہن واتدت لہن متقعا وآتت کل واحدت منہن سکینا وقالت اخرج علیہن فلما رأینہ اکبرنہ وقطان ایدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم ساریاں آئیاں پھال اگے رکھے ہتھاں جی چھڑیاں پھلائیاں فرمایا میں یوسفہ چل انہاں دے کولوں دی گزر جا مصر دیاں عورتاں نے نبی ویکھیا تے ہاتھ کٹ لے مصر دیاں بیبیاں نے نبی ویکھیا تے کھانے وہ کھانے وہ اگے ہی رہ گئے چھڑیاں کتھے چلائیاں انگلہ تے اماں جی عائشہ فرماندیاں نے مصر دیاں قراریاں نے یوسف ویکھیا تے انگلاں کٹ لیاں جے میرا یوسف ویکھ لیندیاں کلیجے کٹ کے تلی تے رکھ لیندیاں ادھر بھی تے حسن دی بے شمار انتی کوئی نہیں نا ساری کائنات تے یوسف مل جان تے میرے محمد تے حسن دی ایک جلد دا مقابلہ نہیں کر سکتے کڈے سونے نے پتا جی او بولو تے صحیح کوئی ہے ایڈا سونا کائنات بولو ایڈا سونا یوسف ادھا حسن تے میرے آقا نو اللہ نے اینا حسن دیتا جی حضرت جابر کہندے نے 14ویں رات دے چن نو کہنا تینوں بھی حسن ملے ہے تے میرے نبی دے چہرہ پر انوار چو ملے ہے جنیا آمنہ نے ایڈا لال سونا تے پتر جگ وچ انج کسے مائی دا نہیں شیر پیتا حلیمہ دا علم ہویا تے رتبہ جگ وچ انج کسے دائی دا نہیں پین شیمہ اپنے ویرے نو لوریاں
قربانیاں دین دی تے نالے آندی کی اینا چاہ منو سکے پائی دا نہیں مسلک اہل حدیث کی ایرے گہرے پیچھے آویں لگ ٹرنا میرے دوستا ایک آمدن آئی دا نہیں جدوں کول قرآن حدیث ہووے پھر ہیر رانجا لوگانو سنائی دا نہیں اگے سنا دے جیڑے جنوں کپڑے سین دانا وطر ہووے او دے کولو ایویں کپڑا سوائی دا نہیں تے جنوں دیگ پکان دی نہ جاچ ہووے انہوں سمجھو پتر نائی دا نہیں جنوں گوشت پکان بنان دانا ول ہووے انہوں سمجھو پتر کسائی دا نہیں جدو قرآن حدیث دانا علم ہووے مولوی جی فتوہ ایویں بھابیاں دے لائی دا نہیں جابر نے نبی پاک نو ویکھیا مسے نبی دے کچے سینج لال رنگ دا کمبل لیا تے آقا لیٹے نے تے آندے نے کدی اسمان دے چن ول وینا کدی زمین دے چن ول وینا اینڈ تے فیصلہ کیتا اسمان دے چنا تیرے نالو زمین دا چن سونا ہے کیوں تیری داڑھی کو نہیں ہے دی داڑھی ہے یہ داڑھی والا جڑا چن ہے نا یہ سونا ہے بولدا نہیں پا فروغ یہ داڑیاں نہیں رکھ دے دو تین بندے جڑے نے نا انہوں میں کہہ کے بھی گیا ہن جان دے انہوں نے معاف کر چھڑا ایسا تو جلسہ بھی کھورے ایسے وجہ تو ہی نہیں کرایا اللہ نبی دی سنت نہ پیار کرن دی توفیق پھر کہہ دیو قد کاٹھ سونا چہرہ بنتر بناوٹ میرے سونے چہرے تے مک گئی سجاوٹ کسے مان ایہو جیا سونا نی جنیا جویں اپنی مرضی مطابق ہے بنیا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے رب قلم توڑ دیتا انہاں نے ہن نبی نے کیا تے کھانے بھول گئی ہیں تے آج دے مولوی نے کھانے ویکھے تے نبی بولو انہاں نبی نے کیا مصر دیاں بیبیاں نے کھانے بھول گئے تے آج دے مولوی نے کھیر ویکھی جمعرات دی نبی بھول گیا سبحان انہاں نے کی کیا ایڈا سونا بشر بولو دے زئی ما حاضا بشارا کیا کہ ایڈا سونا بشر اینا بھی کیا ایڈا سونا بشر نبی تے نوری ہے نبی نارے ملا تے نارے تے میں کہا جے نبی نوری ہے تے تینوں کی ہو تے نوریاں دے تے جے نبی بشر ہو ساڑھا پھر بھی تینوں کی اور بشر ہے ساڑھا نوری ہے نوریاں دا تیرا کی ہے چھنکڑے وہ ایک حافظ سی نا نبینا تو انہوں کہنے کہا حافظ جی کھیر پکی ہے انہوں نے کہا منو کی انہوں نے کہا حافظ جی تھوڑے وہاں سے پکائی انہوں نے کہا تینوں کی اس واسطے قرآن کہہ رہا ہے انہاں نے ہاتھ کٹے تو کہنے لگیاں ایڈا سونا بشر نہیں زلیخا تو سچی ہے قالت فذالکن الذی لمتننی فی ولقد راودتنی
عن نفسه فاستعصم فلئن لم يفعل ما آمره ليسجنن ولا يكون من الصاغرين. کہنے لگی انہوں جیل چ سٹ دیو. تے نبی یوسف کی آندے نے بی بی قال رب السجن احب الی، مینوں اس برائی نالو جیل زیادہ محبوب ہے. ساڈے تے بھی لاندے نے نا پابندیاں، فلانے تھا پابندی ہے، فلانے تھا ڈی سی نے پابندی لائی ہے، فلانے تھا ڈی پی او نے آکھیا یوسف پسروری نہ وڑے. میں کیا تو پابندیاں لانا ہے قرآن سنان تو کدی پابندیاں تاؤلہ نیازی تے بھی لائیاں نہیں. بولو نصیبو لال تے بھی نہ کدی پابندی لائی بھی تو ایتھے نہیں ہونا. برائی تو ظالمہ روک دا نہیں تے اچھائی تو روکنے کہ قرآن سناؤ نا. اللہ تعالیٰ انہوں حکمرانہ ہدایت نصیب فرمائے. اگلے دن بورے والے جلسہ سی 16 تاریخ نو ہفتے والے دن میں جا رہا تے چیچا بدری پہنچا مینوں فون آیا اے جی ایتھے 7-8 ڈالے آئے نے وہ آندے نے پسروری نو آہاں تقریر نہیں کرن دینی. میں کہا کیوں؟ بورے والا شہر انہاں دی ماں دے جیل چ آیا میں تقریر نہیں کرنی. میں ہاں روکے دے صحیح کوئی تقریر میں کراں گا تن کے کراں گا. میں کہا سٹیج تے پہنچانا تھوڑا کام ہے تے تقریر کرنا میرا کام. تو پھر ڈی سی دی او لاواں گا جڑی کہہ نہ لائی. بہرحال اللہ نے ایسا کرم کیتا پتہ نہیں کی ہویا کہ جاندیاں نو نہ پولیس رہی نہ کوئی ہوتے سپاہی رہا. میں کیا نہ فقیران نے تمہالا پاندے ہی رہنا ہے. تیرے ورگے 65 ڈی سی بدل گئے نے تے پتہ نہیں اور کنے کو انیاں میں سال سے سلوارہ نہیں بدلتا جنہیں ڈی سی بدل دے. تے دھور بھی آؤں تے سانو کوئی پرواہ نہیں. اس واسطے اینا کلندرانو نہ چھیڑیا کرو. اے قرآن و حدیث دیاں تمالا پہندیاں ہی رہنیاں نے. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. بڑا ٹائم ہو گیا ہے ہن جنہ کو بیان ہویا ہے ہن پاس آکا بے دیتے ہی رہی. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على عباده المرسلين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. میرے مولا جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے اللہ پریشانیاں دور فرما. میرے اللہ جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما. میرے اللہ اسی گناہگاراں سیاکاراں خطاکاراں میرے اللہ ساڑے گناہاں نو معاف فرما. میرے اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما. میرے اللہ سنو شرک و بدعات دی دلدل کلو بچا. اللہ سنو توحید و سنت دی سمجھ عطا فرما. میرے اللہ اسی گناہگار اللہ ساڑھے تو ود کے گناہگار کوئی نہیں. اللہ تیرے تو ود کے بخشن ہار کوئی نہیں. اللہ تیرے تو ود کے بخشن ہار کوئی نہیں. میرے اللہ ساڑھے گناہوں معاف فرما.
اللہ ساڑے گناہاں درگزر فرما میرے اللہ ساڑے گناہاں معاف فرما میرے ربا سانو قبر حشر دیاں سختیاں کولو محفوظ فرما میرے ربا جنہ ساتھیاں نے پروگرام کیتا ہے اللہ پائی ثاقب صاحب اور دیگر رفقا اللہ سب دیاں محنتاں قبول فرما اللہ اتھوں دی جماعت دے جننے احباب نے اللہ سب دیاں محنتاں قبول فرما میرے اللہ جتنے میرے ساتھی دوست احباب میرے بزرگ دور دراز تو تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما اللہ میرا بیان کرنا قبول فرما اللہ قبر حشر دیاں سختیاں کولو محفوظ فرما اللہ میدان محشر دیاں سختیاں کولو محفوظ فرما اللہ نبی دی شفاعت نصیب فرما اللہ جنہیں دنیا تو ٹر گئے وہ ندیاں قبرانو جنت دے بگیچے بنا اللہ جڑے اسپتالا کراچ بیمار پہنے شفاواں عطا فرما ساڑی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا نہیں تیرے باجو نہ دکھیاں دا کوئی اور سہارا یا مولا ساڑے آباں دی کوئی حد نہیں تیری رحمتوں پر ود نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا اللہ جتنے مسلمان روئے زمین تے کریلو دینی دنیاوی پریشانیاں چ مبتلا نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ ساڑے گناہاں معاف فرما اللہ قیامت دے دن نبی دے سامنے ذلیل نہ کری رسوا نہ کری اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم میرے مولا جنہیں بیمار نی شفا عطا فرما اللہ جنہیں عذاب تعالیٰ کراج بیمار پہ نے شفا عطا فرما میرے اللہ ساڑھے تو ود کے گناہگار کوئی نہیں تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں اللہ ساڑھیاں کریلو دینی دنیاوی بیماریاں دور فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین